ਕਿਵੇਂ ਆਵਾਂ ਨੌਕਰਾਂ ਦੀ ਹੱਦ ਮੁੱਕ ਗਈ ਫਰਮਾਇਆ ਅਬਾਸ ਤੂੰ ਜਾਣਨਾ ਹੈ ਮੈਂ ਤੇਰੀ ਭੈਣਾ ਮੈਂ 4 ਸਾਲ ਤਨ ਹੱਥਾਂ ਤੇ ਚਾ ਕੇ ਖਿਡਾਇਆ اج میری اجرت واپس کر کے کرا فرمایا اس دے بدلے میرا حکم ہے میرے خیمے چا لفظ حکم آئے غازی دا محمدی نیال پھر گئے رو کیا دن اما اج اجازت دے پتر تے اوکھی بن گئی ہے تے آکھیا ای زہرا زادیاں دے گھراں چ نہ جائیں او بتول دی دھی پیادی اندر آ میں کے کرا ترلائی آلیا میں منبر دی قسم اجے ماں نہیں بولی کالے برکی والی بی بی کربلا دے ٹبیاں چ تڑپی ہے آدی اے مدینی نہ پوچھ میں تیری ماں زہرا آواز دے میری شام دی مسافرا آفرین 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 اوے کر جی میں میری زینب آکھے ماں تے دھی دا آکھا من کے عباس آلیہ دے خیمے داخل ہویا میرا سنی بھائی اسی تاروں نے وسطی آئی تے بھرا اتنا احترام کر دیا غازی دیا بھرا زانوا تے ہتھ رکھ کے رکوع دی حالت داخل ہویا میری سین جھکے ہوئے بھرا دی داڑی تلے ہتھ رکھے نے قبلت بہنا این اے متھا چمیا نے فرمیندے نو لکھاں دے سامنے آ کے قد نیویں نہ کر اچا سر کر میں تیرے آسرے تے آئیاں غازی قد سدھا کیتے فرمائے لے ہن دس کیوں آئے فرمائے دھی علی دی کچھ منگن آ گیا ماں زہرا دا واسطے ہی میں خالی نہ ٹوری آلیہ لہ جا ویکھے فرمائے ایک منٹ غازی نہ بولیاں اما فضا ہر خیمے جاؤ تے بھج دی جا ہر کسے نو آکھ جس جس زینب دا اجڑ نہ ویکھ او میرے خیمے او میرا غازی منگنا اللہ مان کرلاؤ یار کرلاؤ بھائی میں صدقے وہاں 5 منٹ دا ویتھا ہے 119 مستور اپنے اپنے خیمے چ دوڑی ہے حلقہ بن گیا مستوراں دا امام دا ویڑا ہے امام بارگاہ خدیجت الکبریٰ اے وی سجدہ لگا رہے میں نسبت دے سکنا غازی تے عالیہ سینٹر وچ کھلوتیاں چوں پاسے بیبیاں آ کھلوتیاں میری سین ایک ایک دا چہرہ وے کیا دیے لغازی ہون منگ کے منگن آئے ہیں میں نہیں مان سکدا تو ماتم کرنا ہے تے تیرا ہر سینے تے نہ وے غازی دیا اکھاں بند لے عباس علی دا پتر ہی ناد علی پڑھ کیا دے علی دی دھی میں موت دی اجازت دے لفظ موت غازی دے منہ چ نکلے کھلوتی زینب مٹیاں تے جان پئیے باقی مستوراں وال کھولے نے میری سینا دیے عباس اکھا کھولتے حالت ویگ غازی اکھا کھولیاں نے زہرا زادیاں دے برکے لتھے ہوئے اکھاں گے ہاتھ رکھیا دے این نا مارو میں مرن تو پہلے مر ویسا آلیہ دی ادی اجازت منگیا انہاں دے وال کھل گئے تے گھوڑے تو لانے شمر نے زیانال ساڈے برکے سرا تو لہال اللہ مان حوصلہ بھائی میں صدقے ہوں میری سینا دیئے عباس اللہ دے حوالے ایک اپنی منوائیا ایک میری من لے جی عالیہ پاک سین حکم فرمایا او میدانی تو جانی میدان جانے میں جانا شام جانے ایک میری من لے عالیہ حکم فرمایا ایک واری اپنا گھوڑا خیمے چ منگا میرے سامنے خیمے چ گھوڑے تے چڑھ کے جا تواڈے بعد نہ من گلاں چ رسیاں پا کے شام لے ونجنا سجے کھبے تیرے قاتل ہونے میں مان کردی ویسا کتیوں میں غازی دی بھینا عباس کھلوتے اشل نو سد مارے اشل نام میرے امام اولاد راہوار دا خیمے کھلو کیا دن اشل جل دیا جتھے غازی دا گھوڑا ہی عباس دی سد تے خیمے ال بھجیا ہے ترلائی آلیا غازی خیمے چپیر بھجیا ہے من قرآن دی قسم خیمے دے بار غازی گھوڑے دی آنکھ بدی ہے آدھے مولا اکھاں کیوں بن دیو فرمین دن تو حیوانے اندر زہرا دیا دی ہلا دے وال کھلے ہوئے نا بس دے آن تے حیوانا تو پر دے آن اجڑے نے تے شمر جیا پہ غیرات حالیا دے خیمے آیا ہے تائیں تے رو رو کیا دی رہی ہے سلطان وفا دی
آئیو نگری دا پئی پچھ دے کربلا آئے کربلا آئے بھائی کربلا آئے بھائی میں صدقے بٹھاؤ بزرگانو چٹی داڑی نالیں گی رون دینے شلالی دیاں دیاں خصوصی رہیں فرماوان 120 مستوراں دا حلقہ ہو سکدا ایتھے برامدی کرا دیے کوئی امتحان نہیں ماتم تسا کر لیا گریا میں بھی کر لیا اے خیمہ بسم اللہ کرا اللہ زندگیاں دراز کرے چوں پاسے مستوراں نے درمیان اچ غازی دا گھوڑا اشل تے ابل فضل الابا ہار بی بی دی نگاہ ویکھاں غازی کیویں چڑھدا اے او غازی اے جدے سارے شاگردان اج عباس اشل دیاں واگاں پکڑ کے ایک واری سجے ویکھے ایک واری کھبے اگے جدن گھوڑے دے نیڑے چڑھن آندا اے کسے پاسو اکبر بھجدا اے کسے پاسو علی قاسم آندا اے کسے پاسو اون محمد آندے آن اج غازی نو چڑھاویں والا کوئی نہیں اے جے معجزہ ویکھنا اے میرے ال ویکھی ترلائی والیا تیریاں دیواراں چگریے دا آواز آوے اجے عباس ویدا ہی پیا جو مہندی والے ہاتھ باہر نکلے نے آدھی اے چاچا چاڑیا اج کبرا چڑھاون کیوں فرمایا میرا قاسم جو کوئی اللہ مان بھائی اللہ مان میں صدقے ہوا نیزے دی ٹیک لے کے علی دا شیر پتر زین اشل دی زینت بنے اللہ کرے میں آخری وین تک پہنچا غازی دے گھوڑے پہلا چکر لایا بی بیاں ماتم کیتے دعا چکر لایا خیمت بی بیاں پتھرا نال ماتم شروع کیتے غازی دا گھوڑا تریا چکر پہ لیندہ اتر لائی آلیا چون سالن دی سکینہ بھج دی آئیے ہاتھ بل کیا دیئے چاچا منت کرنیا یا تھلے لیا یا میدان ٹر جا تیرے گھوڑا پہلی واری ٹرے آئے 57 سال دا بڑھڑا پی ہوئے ترے واری جھنے آئے ترے واری اٹھے آئے کمر تے ہاتھ رکھ کیا دے میرا اللہ ہن میں بڑھڑا ہو گیا او میرا عباس پھرا مارا کربلا اے بھائی میں صدقے میں صدقے ہمت کر کے میں آخری وین کراں مسافر شام شہزادی میں تواڈے برکے دا لہنا پڑھنا چاہنا بی بی پاک میں طاقت دینا میں سنا لواں غازی دے بعد ہویا کہ اے نہیں ہو سکدا آکھے سکینہ بنت الحسین تے غازی نہ منے غازی دے گھوڑے رخ کیتے میدان والے پاسے جویں اے امام بارگاہ اتھو غازی دا گھوڑا ٹرے دوجے تریجے قدم تے گئے خیمے ماتم ہویا چوتھے قدم تے گئے تے فضا رو کیا دیے عباس گھوڑا روک یاسین جان پئی ائی عباس مڑ کے ویکھیا اے 18 پھراواں دی بہن دے وال کھلے ہوئے مٹیاں تے بہ کے رو رو کے پیا دیے وے بہنی دا مان او سلامت رہے یو ملا تمشیر تے لائی وان او کل ملنے نے زیور آیو قیدیاں والے جی میں پاون ہے نہ سمجھ آئی وان عباس رکے نے علی دی دھی بھاج پئیے غازی دے گھوڑے نو واگا چھو پکڑ کیا دی تیرے بغیر کڑیاں میں پا لے سا میں بن پلان اٹھا تے بے لے سا اممہ زہرہ دا واسطے میں نے ہکے گل جواب دے کیویں بولنا نال او شرابیاں دے اوے لیاؤ میرے مولا دا علم میں نے منبر دی قسم غازی دے لہان دی دھل آئی بدماشاں دے جھاکے لہ گئے ادو حسین بھجے آئے ادرو غازی تڑ پیا دے مولا لگ دے شمر خیمیال ٹر گیا ہے حسین بھجدا آیا ہے کربلا اچ کربلا بنی ہوئی ہے رو رو کیا لیا پیا دیئے میں کوئی نہیں زامن تواڈا
ਵਾਟਿਆਂ ਬੁਰਕਿਆਂ ਦੀ ਹੁਣ ਹਰ ਕੋਈ ਖੁਦਾ ਜ਼ਿੰਮੇਵਾਰੇ ਮੇਰਾ ਟੁਰ ਗਿਆ ਜ਼ਮਾਨਾ ਹਰ ਬੰਦਾ ਗਰ ਮਾਤਮ ਕਰੋ ਹੁਸੈਨ ਆਦਨ ਅਬਾਸ ਮੈਨ ਹਿੱਕੇ ਗੱਲ ਦਾ ਜਵਾਬ ਦੇ ਕਿਹੜਾ ਰੋ ਰੋ ਕੇ ਪਿਆ ਦਿਨ ਹੇ ਦਸ ਤੋਰ ਹਸਵਾਰਾਂ ਦਾ ਲੰਦ ਕੋਚ ਦੇ ਵਿੱਚ ਹੱਥ ਪਾਏ ਮੈਂ ਕੋ ਦੱਸ ਗਾਜ਼ੀ